حتی تورمت قدما اللہ دے پیارے پیغمبر دے قدم مبارک بھی سوج ویندین حتیٰ کہ وال قدم مبارک پھٹ ویندین قدم مبارک دے وچوں خون وان لگ ویندے پوچھن والے پوچھ دن اے اللہ دے پاک پیغمبر جی اتنی عبادت کیوں کریں دے ہو اللہ نے تو توالے وجود دے ہوتے کوئی گناہ نہیں ران لیتا قربان ونیا اپنے سونے پیغمبر دے سونے بول تو توجہ کرائے مسلمانوں اللہ دا پیارا پیغمبر ساری رات نوافل پڑھ دے نوافل اتوس سے پڑھ دران دے خود اللہ دا پیغمبر دے لوگو افلا اکونا عبداً شکورا میں اتوس سے اللہ دی عبادت کریں دا تاکہ اللہ نے میرے اتجر انعام تے احسان کی تل میں محمد نے دا شکر ادا کریں دا رہے